بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن کفر فلا يحزنك كفرهم إلينا مرجعهم فننبئهم بما عملوا إن الله عليم بذات الصدور۔ اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملہ دی سخت پرچول ہووے، اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کام اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بول ہووے، او ویرو رب انہوں پسند کردا خزانہ توحید دا جس دے کول ہووے۔ میم موت دیا کے جدوں وگی، لوکو وس دے کر ویران ہو گئے، الو بول دن سنجیاں بیٹھ کانتے، خالی بندیاں باج مکان ہو گئے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نال اج اسی جمعہ دے خطبہ اندر پھر جمع ہوئے ہیں۔ اللہ کو دعائے کہ اللہ میرا اور تساں سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ پہلے نمبر تے بڑی غم دی بات ہے، ساڑی اس مسجد دے نمازی جمعے دے اور بہت ہی پکے بزرگ حاجی محمد اشرف صاحب انتقال کر گئے نے، دعا کرو اللہ انہاں دی قبر جنت دے باغاں چو باغ بنائے۔ حافظ عطاء الرحمان صاحب میزان بینک دے مینیجر، انہاں دے والد محترم ایتھے ہی بیٹھے ہوندے سن، چھوٹا جا قد سی، بڑی محبت کردے ہوندے سن۔ محمد شریف صاحب، حاجی محمد شریف صاحب انتقال کر، اے شیخ اشرف صاحب لکھے اے بیکھو، بہرحال اللہ تعالیٰ جی شریف صاحب دی قبر جنت دا باغ بنائے، اور انہاں دا جنازہ بھی 2 بجے بھی۔ نبی علیہ السلام دے دین نال بڑی محبت کرنے والے سن، رات فوت ہوئے، 2 دن ہو گئے، ہاں جی
رات فوت ہوئے. نبی علیہ السلام دی حدیث ہے, کنی پیاری موت آئی ہے حاجی شریف صاحب نو. من ماتا یموتا یوم الجمعہ او لیلتن جمعہ, جڑا بندہ جمعے والے دن فوت ہوندا ہے یا جمعے دی رات نو فوت ہوندا ہے, ہووے او بندہ مومن, اللہ پاک اس بندے دا حساب ہی نہیں کرے گا. نبی محترم رسول معظم نال جڑا بندہ محبت کردا ہے پھر رب دے نال دھوکھا نہیں کردا. یقین جانو بڑی محبت میں بہت افسوس اور دکھ ہویا ہے, اور اللہ دی رضا بھی ہے, کیونکہ دکھ اس وجہ تو بھی بڑی محبت کردے ہوندے سن. ہر جمعے ملنا بڑی محبت نال, بڑے پیار نال. اور میں حافظ عطاء الرحمان صاحب نو کہاں گا کہ تسی اپنے والد محترم دی سیٹ نو نہیں چھوڑنا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تہجد دی نماز پڑھ رہے تے والدہ محترمہ دنیا تو رحلت فرما گئی, تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ دی ذات نو مخاطب ہو کے اور اپنی والدہ محترمہ دی قبر دے چاہ کے فرماندے نے, کیونکہ والدہ تہجد گزار سن, فرماندے نے اے اماں میں تیرے نال وعدہ کرنا کہ میں تیرے مسلے نو خالی نہیں رہن داں. جس طرح تہجد دا اہتمام اماں تو کر دی سے, میں وعدہ کرنا کہ میں تہجد دا مسلہ قائم رکھاں گا. تے اس واسطے ماں باپ دے اچھے نقش قدم تے چلنا اولاد دی صفت ہے. حاجی شریف صاحب بڑی محبت نال بڑے پیار نال اور رو پیندے ہوندے سن جمعے چ, اینی محبت اینا پیار. لیکن گل اے کہ موت تے اٹل فیصلہ ہے, وہ تے آنا ہی آنا ہے, چاہے جوانی چاہ جائے بڑھاپے چاہ جائے کہ پیدا ہوندے ہی آ جائے. جی اللہ وقت میسر کرے تے زندگی عطا اللہ کرے, صحت دوے اللہ پاک, دنیا دی دولت دوے, پھر انہوں اچھے رستے تے صرف کرنا چاہیے, وقت نو اچھے رستے تے دین والے رستے تے چلانا چاہیے. کئیاں نو اللہ نے وقت بھی دیتا ہے, صحت بھی دیتا ہے, وہ گندیاں گندیاں رستیاں تے چل کے اپنا نام اعمال کالا کر بیٹھدے نے, پھر موت بھی عجیب الفطرت آندی تے کئیاں نو موت اتنی پیاری آندی ہے, کئیاں دا وقت زندگی دا بے حیائیاں چ گزر جاندا ہے تے موت انہاں نو سونی آ جاندی ہے, تے کئیاں دا وقت زندگی دا سارا پیارا گزردا ہے, موت انہاں نو عجیب آ جاندی ہے. اور کئی ایسے لوگ خوش قسمت نے جنہاں نو زندگی بھی پیاری آندی ہے, زندگی بھی اللہ سونی دین والی دیندا ہے تے موت بھی سونی دیندا ہے. یا ایتھا النفس المطمئنہ, میرے بھائیو نبی محترم رسول معظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 24 گھنٹے اس چیز دا غم رہندا سی کہ یا اللہ میری امت دا کوئی بندہ جہنم وچ نہ جائے, کوئی بندہ جہنم نہ کرے, اور کوئی بھی جہنم دی آگ اندر نہ جلے, کوئی بھی قبر دے عذاب اندر نہ پھنسے. آپ دی فکر تے غور کیجئے, عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. فرمایا ایسا پیارا تو انہوں نبی عطا کیتا ہے جڑا جدے کڑو امت دا دکھ گوارا ہی نہیں, جس کڑو امت دا دکھ گوارا نہیں. نبی علیہ السلام دا تے دل کردہ سی نا میرا چچا ابو طالب بھی کلمہ پڑھے, آپ دا دل کردہ سی ابو جال بھی کلمہ پڑھے, ابو لاب بھی پڑھے, لیکن اللہ نو منظور نہیں ہویا. یقین جانو میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم دا دل کردہ سی پوری دنیا مسلمان ہو جائے. تے اللہ فرماندے نے انکا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء. سونے محبوبہ میں تیرا رب اعلان کرنا, سونیا پریشان نہ ہو, جنہوں تسی منانا چاہتے ہو کئی مندے بھی کوئی نہیں, جنہوں تسی ہدایت دینا چاہتے ہو وہ ہدایت یافتہ بعض دفعہ نہیں بھی ہوندے, ہدایت میرے دیتے آندی ہے. سونیا تس تہاڈا کام ہے محنت کرنا, کوشش کرنا, تبلیغ کرنا تہاڈا کام ہے, ہدایت دینا نہ دینا میں رب ذوالجلال دا کام ہے.
اور اسے چیز نو اللہ نے قرآن پاک اندر ذکر کیتا ہے. اللہ دے محبوب پیغمبر نہ پریشان ہو جاندے سن جدوں کوئی بندہ آپ دی گل نہیں سی نہ مندا تے نبی علیہ السلام ذہنی ٹینشن لیندے ہوندے سن. اللہ دے محبوب پیغمبر اتنا غم کردے سن یا اللہ میں حق دا پیغام دس رہا جہنم تو بچا رہا میرا چچا ہی نہیں مان رہا. ابو طالب تے ابو لہب آکڑ گئے. نبی علیہ السلام جان دے نا جدو آپ صلی اللہ علیہ وسلم نے پہلا اعلان کیتا جا کے صفا پہاڑی تے حل وجدتمونی صادقا او کاذبا فرمایا مکے دے کافرو میرے اپنے تے بیگانے ہو میں تواڈے اندر وقت گزاریا مینوں اے دسو مینوں سچا پاندے ہو یا جھوٹیا پاندے ہو. اگر میں کہاں کہ اس پہاڑی دی دوسری طرف تو کو بڑا سارا لشکر تواڈے تے حملہ آور ہون لگا تے میری گل مان لو گے کہندے نے ہاں مننا گے کیونکہ تو صادق الامین ہے تہاڈی زبان چ اسی جھوٹ نہیں سنیا تسی جھوٹ بول ہی نہیں سکدے. نبی علیہ السلام فرماتے ہیں اسی طریقے کہ میں صادق الامین دعوت لے کے آ رہا قولوا لا الہ الا اللہ محمد رسول اللہ. جڑے اپنے سن صلی اللہ علیہ وسلم وہی بیگانے ہو گئے کوئی دوسرا تیسرا نہیں اٹھیا وہ تے بعد دی گل ہے سکا چچا اٹھیا. ابو لہب دا نام ہے عبد العزا نو کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم تبن لک یا محمد تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ تو دعوت سانو ایک رب دی دینا ہے. اللات دا کی بنے گا امنات دا کی بنے گا عزا تے حبل کیڑے کھاتے جان گے. تے پھر کہندے نے گل اے کہ جے تو دعوت سانو دیندا ہی ہے نا تے ایک دن تو ساڈے بتاں دی پوجا کر لے دوجے دن میں اسی تیرے رب دی پوجا کر لیں گے. تے فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبد سونیا کہہ دیجئے تواڈے بت تانوں مبارک تے میرا رب مینوں مبارک. اے مشرک دے مقابلے چ رب دا پیغام ہے. میری دعا ہے کہ میں نبی علیہ السلام دا اج فکر پیدا کرنا چاہنا جڑا فکر اج سانو بھول گیا ہے. آمنہ دے در یتیم نو فکر امت دا سی. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. فرمایا ومن کفر فلا يحزنك كفرهم الینا مرجعهم فننبئهم بما عملوا ان اللہ علیم بذات الصدور. فرمایا میرے سونیا محبوبہ جڑا شخص تیری تبلیغ کرن دے باوجود کفر کرے جڑا بندہ تہاڈی تبلیغ کرن دے باوجود ایمان لے کے نہ آوے جڑا بندہ کلمہ تہاڈی تبلیغ دے باوجود نہ پڑھے جڑا اسلام نو قبول نہ کرے تے میرے سونیا محبوبہ فلا یحزنک تے میرے سونیا محبوبہ تو انہاں دے کفر دی وجہ تو انہاں دے کلمہ نہ پڑھن دی وجہ تو فلا یحزنک میرے سونیا غم نہ کریا کر فلا یحزنک میرے سونیا کفرہم انہاں دے کفر دی وجہ تو تسی غم نہ کریا کرو تسی اپنے دل نو گل نہ لایا کرو کیونکہ لینا مرجعہم فننبئہم. فرمایا میرے سونیا انہاں آنا تے ایک دن میرے والیے انہاں آنا تے ظالمان نے سارے آنے قیامت والے دن میرے والیے. تے فرمایا بما عملو ان اللہ علیم بذات الصدور. فرمایا انہاں آنا تے معاشر دے میدان اندر میں انہاں دی خبر پوری انہاں دے کفر دی لواں گا انہاں دیاں نافرمانیاں دی میں پوری خبر لواں گا انہاں دا کلمہ نہ پڑھن دی میں خبر پوری لواں گا. میرے سونیا تو غم نہ کریا کر تو اپنے دل نو گل نہ لایا کر. اللہ دے قرآن دا جناب دوسرا مقام ہے. فرمایا انک لا تہدی من
من احببت ولکن اللہ یہدی من یشاء. اے میرے سونے محبوبہ جنوں تسی چاہو تسی ہدایت نہیں دے سکدے، جنوں میں رب چاہواں ہدایت آمدی وی اونوں وے. اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا میرے سونے محبوبہ گل سنو نا، میں تواڈے رب نو اس گل دا بڑا فکر ہے. فرمایا اللہ کا باخع نفسک اللہ یکونوا مؤمنین. آپ صلی اللہ علیہ وسلم میرے سونے محبوبہ انہاں دے ایمان نہ لے آن دی وجہ تو میرے سونے تو غم نہ کر، اپنے آپ نو ہلاک نہ کر میرے سونے محبوبہ. انہاں دا کلمہ نہ پڑھن دی وجہ تو میرے سونے محبوبہ تسی ٹینشن نہ لو، تسی اپنے آپ نو پریشان نہ کریا کرو. میرے محبوب پیغمبر دا جناب اتنا پیارا انداز سی دین نو پہنچان دا. روایت آندی ہے میرے پیغمبر دی صحیح البخاری اندر جلد 1 صفحہ جناب صفحہ نمبر 8 کتاب الجنائز دے اندر ایک واقعہ موجود ہے. ایک یہودی بچہ یہودی لڑکا میرے پیغمبر دی مجلس دے اندر آ کے بیٹھ کے میرے پیغمبر دے دین دیاں گلاں سنیا کردا سی، میرے نبی دی خدمت اندر حاضر ہوندا سی. ایک دن یہودی او لڑکا بیمار ہو گیا ہے، آپ کو دیے عیادت کرن واسطے دے گھر تشریف لے گئے تے میرے پیغمبر اس یہودی لڑکے دے سر ول بیٹھ جاندے نے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اسلم دا نام ہے، آپ فرماندے نے اسلم بیٹا اسلام نو قبول کر لے. اسلم پتر پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ. او لڑکا اپنے باپ ول ویکھدا مشورہ لین واسطے. او دا باپ کہندا اتینا اتے ابو القاسم اطاعت کر ابو القاسم دی. او بچہ گل مان لے ابو القاسم یعنی محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم. تے بچہ پڑھدا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حالے او بچہ زبان چو کہندا میں گواہی دینا وا اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں. او یہودی بچہ کہندا میں گواہی دینا وا تسی اللہ دے رسول جے. حالے او دا لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے دا جملہ مکمل ہویا ہے کہ بچے دی روح نکل گئی ہے، بچہ دنیا تو چلا گیا ہے، بچہ فوت ہو گیا ہے. تے یہودی بچہ دنیا تو جاندے میرے نبی دا صحابی بن گیا ہے. میرے نبی خوشی خوشی اٹھے تے اللہ دے پیغمبر خوشی دے اندر فرماندے نے فرمایا الحمدللہ الذی سبحان اللہ الحمدللہ الذی انقذہ بی من النار. اللہ میں تیرا حمد تے شکریہ ادا کرنا وا، میری کوشش دی وجہ تو اللہ تو اس بچے نو جہنم دی آگ کولوں بچا لے آئے. میرے نبی دا کنا دل کردا سی فلانا وی کلمہ پڑھ جاوے حریص علیکم. امام دے حریص میرے نبی حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. یہودی بچہ کلمہ پڑھ کے مسلمان ہویا تے ناڑی روح نکل گئی ہے. میرے پیغمبر نے اللہ دا شکریہ ادا کیتا. اللہ میں تیرا کنا کو شکریہ ادا کراں سونے ربا اس بچے نو دنیا تو جاندے اسلام نصیب کر دیتا ہی. اس بچے نو جاندے تو دنیا تو کلمہ شہادت پڑھن دا شرف عطا کیتا ہے. آؤ اگے سنو اگے تو جو فرمائیے. اگے میں دوسرا واقعہ سنانا چاہنا وا.
توجہ میرے ور رکھیے بخاری شریف کتاب الصلاۃ دی پہلی حدیث ہے توجہ میرے ول کرو ایک کسے ہور دی گل نہیں میں تانوں سنانا چاہندا میرے نبی دے سکے چچا دی گل ہے ابو طالب نو کہندے نے تے عبد المناف دا نام ہے میرے نبی دا حقیقی چچا ہے عبد المطلب نے اپنی وفات دے وقت میرے نبی دے دادا نے اپنی وفات دے وقت میرے نبی نو کفالت ابو طالب دی اندر دے دیتا ہے اور ابو طالب نے کفالت دا حق ادا کر دیتا ہے میرے پیغمبر دے سنبھالے دا حق ادا کیتا جناب ابو طالب نے میرے نبی دے سکے چاچا نے میرے پیغمبر دی تربیت کیتی ہے اور جدوں چنانچہ وفات دا وقت آیا ابو طالب دا میرے نبی دا سکا چچا ابو طالب دنیا تو جان لگا ہے میرے نبی حریص علیکم دی فکر لے کے اپنے چچا ابو طالب دے کول بیٹھ گئے نے میرے نبی فرماندے نے یا امو کل لا الہ الا اللہ اشہد لک بہا عند اللہ چچا کلمہ پکار لے قیامت دے دن اس کلمے دے ذریعے میں تیری گواہی دواں گا بلکہ جناب روایت بخاری اندر مناقب انصار اندر حدیث 3884 دے اندر میرے نبی نے اے بھی لفظ بولے فرمایا اشہد لک اے دی بجائے فرمایا احاجو لک بہا عند اللہ چاچا کلمہ پڑھ لے قیامت دے دن اللہ دے سامنے سے پیش کلمے نو میں بطور دلیل میں رب دے سامنے پیش کراں گا میں تیرے کلمے نو دلیل بنا کے پیش کراں گا کیونکہ اللہ فرماندے نے جس بندے نے کلمہ پڑھ لیا میں اودے اتے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے کوڑی ابو لہب بیٹھا کوڑی ابو جال بیٹھا عبداللہ بن ابو امیہ بار بار کہندا ہے ترغبو ان ملت عبد المطلب ابو طالب ویکھیں کدھرے اپنے باپ دادا دا دین نہ چھڑ دیں تے اپنے پتیجے دی گل من کے تے دا کلمہ نہ پڑھ لیں میرے سونیو کہ قصہ کہانی نہیں روایت صحیح البخاری دے اندر آندی ہے آخر چاچا جاندیاں اے ہوئی زبان تے کلمہ لے کے دے آئے ابو طالب کہندا ہے میں اپنے باو اجداد عبد المطلب دے دین تے مردہ پہ آواں میرے پیغمبر نو بڑا صدمہ ہویا میرے نبی یہودی بچے نو ترغیباً کہندے نے لا الہ الا اللہ تے میرے نبی دا خون دنیا تو جا رہا تے کی دکھ نہیں ہونا میرے نبی نو میرے پیغمبر نو دکھ نہیں کہ میرا چچا جہنم دی اگ دے اندر سڑے گا میرے پیغمبر فرماندے نے اما واللہ لا استغفرن لکا ما لم نہا انکا منو اللہ دی قسمی چاچا ابو طالب منو اللہ دی قسم ہے ساستغفرن لکا چاچا میں اللہ کو اونی دیر تیرے واسطے استغفار کردا رہاں گا حتیٰ کہ رب تعالیٰ مینو منع نہ کر دے اونی دیر تک میں تیری مغفرت طلب کردا رہاں گا تے اللہ پاک نے سورہ توبہ دے اندر میرے سونے محبوب نے بڑی سختی دے نال منع کیتا ہے فرمایا ما کان للنبی والذین آمنوا یستغفروا میرے سونے محبوبا گل سن یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم میرے سونے محبوبا نبی اور مسلمانوں مشرکین واسطے استغفار کرن دی کدی طور تے میرا اجازت نہیں دیندا حتیٰ کہ کوئی تہاڈا رشتے دار بھی مشرک فوت ہو جائے جدوں واضح ہو جائے بندہ مشرک ہے اے میرے سونے محبوبا کوئی رشتے دار بھی مر جائے مشرک تے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے نبی نو تے مسلمانوں او دی استغفار کرن او دا توبہ استغفار
دے او دا دعا کرن واس او دا جناب اللہ دے کولوں استغفار کرن دا معاملہ میں بند کرنا پیا وا کوئی بھی مشرک دے معاملے اندر دعا نہ کرے کوئی بھی استغفار میرے کولوں نہ منگے میرے محبوب علیہ السلام نے چھوڑ دیتی ہے پھر دعا اگے گل سنو علی حزیزن علیہ ما انتم حریصن علیکم میرے نبی امام دے حریص فلانا مسلمان ہو جائے اگے نہیں سمجھ آئی تے میں تو اگے سنانا چاہنا وا میرے پیغمبر امام دے حریص نبی میرے پیغمبر نو اللہ نے معراج کرایا ہے سبحان الذی اسرا بعبدہ سونیا پاک میں ذات وا جن سیر اپنے بندے نو کرائی ہے یعنی اپنے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کرائی ہے میرے نبی دی سیر دا آغاز زمینی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک میرے پیغمبر دا اور پھر اس تو بعد اسمانہ دی سیر پہلے اسمان تو دوسرا تیسرا چوتھا پانچواں چھٹا تے ساتواں اسمان تے میرے پیغمبر پہنچے نے روایت بخاری اندر کتاب الصلاۃ اندر میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نے ایتھے تے لیڈر جناب غریباں دیاں آمدنیاں دے نعرے مار دے وزیر اعظم وزیر اعلیٰ چیئرمین میں جناب بن گیا تے میں انج کر دیاں گا میں انہیاں گرانٹاں دواں گا جدوں اے موضے تے فائز ہو جاندے نے تے غریباں نوں انج بھول جاندے نے لیکن میرے پیغمبر اللہ پاک دے کول گئے نے تے اوتھے بھی اپنی امت نوں بھولے کوئی نہیں میرے نبی اپنے رب وال گئے نے تے انہاں اونچا رتبہ پایا ہے میں قربان جاواں اپنے قائد اعظم تو میں قربان جاواں اپنے امام اعظم تو لیلۃ المعراج دے اندر افق دیاں بلندیاں تے میرا سونا محبوب گیا اوہا الی عبدہ ما اوہا میرے نبی اس مقام تے پہنچے سدرۃ المنتہا تے پہنچے نے تے میرے رب نے میرے سونے نبی نال پیار کر دے کچھ تحفے بھی میرے محمد نو دیتے نے صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں تحفیاں وچوں میرے رب نے سونے نبی نو 50 نمازاں دا تحفہ بھی دیتا سی 50 نمازاں تے میرے محبوب پیغمبر خوشی خوشی آئے رب نے 50 نمازاں دتیاں تے آوندیاں آوندیاں 6ویں اسمان تے کنویں اسمان تے چھٹے اسمان تے ملاقاتاں حضرت موسیٰ نبی نال ہو گئیاں تے موسیٰ علیہ السلام فرماندے نے سونے محبوبہ حبیب اللہ سو رب ول گئے ہو اور رب دے حبیب تے رب نے تحفہ کی دیتا ہے تے میرے پیغمبر فرماندے نے موسیٰ کلیم اللہ جی رب نے 50 نمازاں دتیاں نے موسیٰ علیہ السلام فرماندے نے ہیں 50 جی 50 دتیاں نے ہن حساب کرو بھی 50 پڑھنیاں پے جان کیویں پڑھو گے اسی کیویں پڑھا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم سبحان اللہ او کدی روندا سی بہ کے او یاراں دے وچ کدی روے کلا جا جا کے غاراں دے وچ او کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمراں تا رب نو مناوندا رہیا سونیا 50 جی 50 ملیاں روایت صحیح البخاری اندر بھی کتاب الصلاۃ دی پہلی حدیث توجہ تے موسیٰ علیہ السلام فرماندے نے رب دیا حبیبا سونیا محبوبہ محمد جی صلی اللہ علیہ وسلم میں تواڈے تو پہلا تجربہ کار نبی گزر چکے ہاں میری امت نے 2-3 نہیں سن پڑھیاں تواڈی امت نے 50 کے پڑھ دیاں نے واپس جاؤ ایک رب کو چکر لاؤ تے تھوڑیاں کرا کے لے آؤ میرے
پیغمبر گئے تے 45 رہ گئیاں. موسیٰ پیغمبر فرماندے نے سونے محبوبہ 45 بھی کسے نہیں جے پڑھ دیاں. میرے نبی پھر گئے کدرے جناب 10 گھٹیاں کدے پھرے 5 گھٹیاں. 45 رہ گئیاں, 35 رہ گئیاں, 30 رہ گئیاں, 25 رہ گئیاں, 20 رہ گئیاں, 15 رہ گئیاں, 10 رہ گئیاں. تے موسیٰ علیہ السلام رب دے پیغمبر اللہ دے نبی نو عرضاں کر دینے سونے محبوبہ ایک چکر لاؤ 5 رہ گئیاں. جدو 5 رہ گئیاں نمازاں تے میرے پیغمبر فرماندے نے موسیٰ نبی میں نو کہن لگے سونے محبوبہ ایک اور چکر لاؤ 5 بھی کسے نیجے پڑھ دیاں. تے ساڑھے پاکستانی تے دنیا دے پرلے صغیر دے مسلمان کہندے نے بھی 5 تو بعد سونا نبی ایک پھیرا ہور لا ہی ہوندا پر 5 دا بھی پھٹا چکیا جاندا اے بھی نہ پڑھ دیاں پیندیاں. آتے حال ہے تے میرے پیغمبر فرماندے نے موسیٰ جی ہن رب وال جاندیاں مینوں شرم آندی ہے, مینوں رب وال جاندیاں شرم آندی ہے. توجہ میرے وال سونا نہیں. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جن نے 5 بھی نہیں پڑھنیاں وہ میرا قادہ امتی ہے. تے آواز آندی ہے سونیا محبوبہ پھر میں بھی رب نے جو فیصلہ کر دیتا ہے میں اپنے وعدے دی خلاف ورزی نہیں کراں گا. امت تیری نمازاں تے 5 ہی پڑھے گی لیکن میں ثواب 50 دا ہی دیندا رہواں گا, ثواب میں 50 دا ہی عطا کراں گا. میرے پیغمبر اینا فکر مند سن. میرے نبی اوتھے بھی جا کے تے سانو توانو بھلے تے اسی اج بھلے ہاں نبی پاک نو کہ کوئی نہ. اسی تے سونے دیاں 5 دتیاں نمازاں نہیں پڑھ دے. پھر گلے شکوے جنہیں فجر دی نماز نہیں پڑھنی او جناب سورج چڑھیاں شیخ الحدیث بنیا ہوندا ہے فیس بک تے. جنہیں فجر سو کے بازار نہیں ہے وہ سورج چڑھ دے یا قوالے ذری دے جڑا پراگے سٹھے ہوندے نے فیس بک تے. بڑا متقی پرہیزگار بڑیا ہوندا اللہ دے بندے جنہیں فجر دی نماز سورج اگیا نہیں پڑھنی وہ بندہ سمجھ لے میرا 900 دا دن شروع ہو گیا ہے. وہ دا 900 دا دن شروع ہویا جنہیں فجر نہیں پڑھی. وہ دی سب تو بڑی ناکامی ہے کہ انہیں فجر دی نماز اپنی بستر سے گزاری ہے سو کے. بعض محدثین نے لکھے ہے سلف علماء کرام نے جڑا بندہ فجر دی نماز اٹھ کے وقت نہ پڑھدا ہے اللہ پاک او دے رزق دے اندر بھی وعدہ کر دیندا ہے, اللہ او دے چہرے تے نور پیدا کر دیندا ہے. میرے پیغمبر بھلے نہیں جا کے امت نو میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو. پھر بعض دفعہ نبی پاک نے پریشان ہو جانا جویں میں قرآن دی اگے ایت پڑھی ہے فرمایا ومن کفر فلا يحزنك كفرهم الینا مرجع فننبئهم بما عملوا ان اللہ علیم بذات الصدور. سونے محبوبہ امنا دے کفر دی وجہ تو تسی نہ غم کریا کرو. اگے توجہ فرماؤ روایت بھی صحیح البخاری دے اندر آؤ میں چوتھا فرمان اپنے پیغمبر دا سنانا چاہنا ذرا دھیان میرے وال کریا جے. سیدنا حضرت طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے, اپنی قوم وال گئے نے قبیلہ دوس دے اندر تے اتھوں دے لوگاں نو جا کے اللہ دا پیغام دین دا سنایا ہے. تھوڑے جے بندیاں نے کلمہ پڑھیا ہے بس تھوڑے جے بندیاں نے میرے پیغمبر دا کلمہ پڑھیا طفیل دوسی دے ہتھاں تے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بہتے قوم دے بندے سیدنا طفیل دی مخالفت تے اتر آئے نے. ہون بھی انجی ہوندا ہے جڑا بندہ اللہ دے دین دی مخالفت کرتا ہے او دے بہتے بندے مخالف ہی جم پیندے نے تے دوروں نہیں اپنے ہی ہوندے نے. اپنے ویندے نہیں جڑے مسجد دا بہتا خیال رکھے او دے پیچھے اپنی چڑھ جاندے نے. یہ ایک ہی کوئی حسد دی بنا بھی ہوندی ہے, کوئی بغض بھی ہوندا ہے, کوئی تکبر بھی ہوندا ہے, کوئی رشتہ داری خاندان دا بھی بدلہ ہوندا ہے. وہ بدلے سارے ساڈے بھرا مسیتوں لیندے نے پھر ایتھوں آ کے مسجد وچ پورے کرنے. یقین جانو جڑا بندہ دین دی تبلیغ کردا ہے کئی او دے مخالف پھر انج دے جمدے نے. اللہ دعا کرو اللہ ہدایت دے دے. تے کئی مولویاں دے مخالف ہوئے ہوندے مولویاں دے جڑے دین سناندے نے انہاں دے بارے بغض رکھنا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا
قیامت تک واسطے ہن میں نبوت دا خاتمہ کرن والا نبی آیا واں تے میرے بعد نبی کوئی نہیں آئے گا تے سونے محبوبہ دائی اللہ کون ہون گے قیامت تک واسطے جڑا آپ فرماندے نے جڑا کام نبیاں نے کرنا ہے اللہ نے نبیاں والی جگہ تے العلماء ورثۃ الانبیاء اللہ نے نبیاں دے وارث علماء نو بھیج دینا ہے جڑے دین دی تبلیغ کرن گے اوے سونیا اس منبر اے نہیں میں کہندا تے میں میری تسی قدر کرو میری عزت کرو نہیں میں گل سمجھانا چاہنا اپنے مولوی تے دین دے خادم امام دی خطیب دی مسرس دی استاد دی عالم دین دی قدر کر کیوں کہ نبیاں والی جگہ تے کھلوندا ہے میرے نبی علیہ السلام فرماتے نے او لوگ نے جنہاں نو اللہ نے نبیاں دے ورثے دا مالک بنایا ہے وارث بنایا رب دے دین دا تے میرے پیغمبر کول طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو کے تے میرے نبی دے کول آ گئے روایت صحیح البخاری قوم جو گل جو نہیں سی مندی فرماندے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ تے قوم کہندی ہے نا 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 طفیل دوسی جا چلا جا اسی تیری گل قطعی طور تے منن واسطے تیار نہیں سیدنا طفیل دوسی بھی پریشان ہو گئے تے آ کے پریشانی دے عالم اندر نبی پاک نو کہن لگے عرضاں کردے نے سونیا محبوبہ ہاتھ چکو قبیلہ دوس واسطے بد دعا کر دیو سونیا میری گل ہی نہیں من دے بد دعا کرو تے میرے پیغمبر علیہ السلام جس طرح قبیلہ دوس دے نوجوان حضرت سیدنا طفیل نے میرے نبی نو آ کے واقعات گل سنائیے صحابہ کہندے نے سانو یقین ہو گیا کہ اللہ دے نبی جی ضرور بد دعا نہ واسطے کرنگے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے رحمت للعالمین پیغمبر نے رحمت والے خط چک لینے تے فرمایا اللہ دوس قبیلے نو ہدایت دے دے اللہ دوس قبیلے والیاں نو ہدایت دے دے اللہ انہاں نو مسلمان بنا کے میرے ول لے کے آ اور پھر تاریخ گوائے قبیلہ دوس کلمہ پڑھ کے تے مسلمان ہو کے تے ہدایت یافتہ ہو گیا میرے پیغمبر طائف وچ بھی گئے نے طائف والیاں نے نبی پاک نو پتھر اینے مارے واقعہ بار بار تسی سنے اشارہ دینا چاہنا میرے پیغمبر نو اینے پتھر مار دینے کہ میرے نبی زخمی ہو گئے میرے پیغمبر نو اینے نہ ظالمان نے پتھر مارے نے میرے نبی علیہ السلام دا خون جسم وچوں وگ وگ کے تے آپ دے جوتیاں مبارکاں اندر پیر آئے تے جوتے بھی خون نال بھر جاندے نے تے سیدنا زید نبی دا صحابی نال تے پریشان ہو گیا میرے نبی دے چہرے دا خون ویکھدا تے اکھاں وچوں اتھرو نکل آندے نے میرے نبی دے جسم وچوں پاک خون نکلدا ہے تے پریشان ہو گیا زید آخر بے ساختہ دل برداشتہ ہو کے زید نبی نو کہنے لگا سونیا بد دعا کر دیو میرے نبی فرماندے نے اللہم اغد قومی فإنہم لا يعلمون ادھر میرے نبی فرماندے نے اج کر کے بدلی میں ویکھیے روایت صحیح ہے بدلی نے چھاں کیتی ہے جے میں غور نال ویکھیا اس بادل دے اندر مینوں جبریل دا چہرہ نظر آیا جبریل کہندا سونیا آ پہاڑاں دے تے ہواواں دے فرشتے لے کے آیا وہ کہندے نے سونیا محبوبہ تسی حکم تے کرو اسی اے طائف بستی والیاں نو ادھر پہاڑ تے ادھر پہاڑ انہاں بستی والیاں نو دوواں پہاڑاں نو آپس اندر ٹکرا دینے آ تے انہاں نو چورو چور کر دینے آ انہاں نو تباہ کر دینے آ تے میرے نبی فرماندے نے نا جبریل اے کم میں نہیں کرنا تے نہ میں جدی گل کرنی ہے کیونکہ وما ارسلنا کا سبحان اللہ الا رحمت للعالمین
مینوں اللہ نے رحمت بنا کے بھیجیا جڑی مائی کوڑا میرے نبی تے سٹ دیے اب وقت انج دا آیا میرے پیغمبروں دا بھی پتہ لین واسطے جاندے رہے جڑی میرے نبی نال سلوک برا کر دی جڑے کافر میرے نبی نو پتھر مار دے سن جڑے میرے پیغمبر نو مار مار کے بے حال و مدد میں یارو مددگار چھوڑ دے سن میرے پیغمبر تے انہاں نو دعاواں دیندے سن یا اللہ آج نہیں کل نہیں پرسوں چوتھ پچوت چند ماہ بعد اللہ پاک انہاں نو کلمہ توحید تے کلمہ رسالت عطا کر دے گا میرے محبوب علیہ السلام نے دعا کیتی اللہ نو مسلمان کر دے اور آج طائف اندر دیکھ لو توحید دا بوٹا آج بھی لگ گیا پھر سارے طائف والے ہمیں کلمہ پڑھے اللہ الہ الا اللہ ادھر میرے پیغمبر دے کول کافران دا ٹولا آیا ہے آگے کہتا ہے سونے ساڑھے کول جناب منافق سننا ساڑھے کول کو قرآن دے کاری بھیجو جنہ دے ذریعے سی دین دا علم لگے میرے پیغمبر نے اپنے چوٹی دے کاری اٹھائے اوے لوگ کو دعائی خدا دی غور کرو غیب اللہ کھوڑے جے میرے نبی نو پتہ ہندہ انہاں نے میرے کاریاں نو لے جا کے تینج دا سلوک کرنا میں میرے نبی نے چوٹی دے کاری اٹھائے لیوی تم ہی اٹھ پیتے تم بھی کھڑا ہو جا ادھر تو بھی کھڑا ہو جا 70 قرآن دے کاری 70 قرآن دی تفسیر تے حدیث نو جانن والے انہاں لے جا کے ظالمہ نے ایک ایک کر کے میرے نبی دے کاریاں نو ذبح کر دیتا ہے میرے پیغمبر دا او سونیا میرے نبی دی محنت تے نہ پانی پھیریا میرے پیغمبر دے قرآن دے کاریاں نو انہاں نے شہید کر دیتا ہے تے ادھر میرے محبوب نو جدو پتہ لگا سونیا محبوبہ جنہ شاگرداں نو تسی ٹوریا سی دین دی تبلیغ واسطے انہاں کفر دے لوگاں بے ایماناں نے دھوکے اندر لے جا کے تے کنو شہید کر دیتا ہے میرے پیغمبر اینا روئے کائنات دے لوگوں آج جناب ایسے علاقے اندر پتہ لگ جائے نا 5 قتل ہو گئے نے کٹھے 5 قتل کرفیو لگ جائے گا تے پورے علاقے اندر سناٹا چھا جائے گا اس مدینے دا کی عالم ہوئے گا جی تو کٹھے 70 جنازے میرے نبی دے صحابہ دے نکڑے ہون گے 70 قرآن دے کاریاں دے جنازے اٹھے ہون گے 70 شہداء دے ایک وقت اندر 70 جنازے نکڑے ہون گے آئے جدو 70 عورتاں دا سہاگ لٹ گیا ہوئے گا 70 ماواں دے جگر دے بال دنیا ٹر گئے ہون گے 70 عورتاں بیوہ ہو گئیاں ہون گیاں او سونے اب دین میرے تیرے تک ایویں نہیں پہنچیا صحابہ دا خون لگ گیا تے میرے تیرے تک پہنچے ہے میرے نبی نے تے حریصن علیکم دی فکر لگے صحابہ نو ٹوریا میرے سونے اگے سنو نا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن کافران سرداران دا پیغام آیا اکھے محمد جی صلی اللہ علیہ وسلم اسی توڑا کلمہ پڑھ لوانگے اسی توڑی گل بات سننے واسطے توڑے جناب توڑی مجلس اندر آنا چاہنے ہیں لیکن گل لے وے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ فرماتے نے مکے دے سرداران نے نبی پاک تک پیغام پہنچایا اسی توڑی مجلس اندر آنا چاہنے ہیں لیکن سونے محبوبہ ایک مجبوریاں نے ایک مجبوری سانو توڑی مجلس اندر نہیں لے کے آن دین دی اگر کی مجبوری ہے اگر جتے اسی بیٹھے ہوانگے اتھے بلال حبشی بھی بیٹھا ہوئے گا جتے اسی آگے بیٹھاں گے بلال او جنوں اسی گلیاں چرگڑیا بلال او جنوں اسی ماراں دیتیاں اسی اتھے آگے بیٹھاں گے جتے عبداللہ بن مسعود نبینا صاحب جتے مکتون بیٹھا ہوئے گا عبداللہ بن مسعود ماڑا دیا صحابی بیٹھا ہوئے گا سہیب روم تو چلے آتے اے بھی بیٹھا ہوئے گا جناب سلمان فارس جو چلے آتے بھی بیٹھا ہوئے گا ساڑیاں مجبوریاں نے اسی توڑی مجلس اندر آنا چاہنے پر غریب صحابہ نال اسی بہ نہیں سکتے انہاں نوں اٹھاؤ پہلا پتہ لگا امیر غریب اسلام وچ برابر ہوندے نے امیر غریب یہ نہیں کہ امیر اگلیاں سبھائیں بیٹھ تے غریب تے ماڑے پراں بیٹھ جتھے امام کعبہ بیٹھا ہے اتھے ماڑا جا بندہ بھی بیٹھا ہے
او سونیا دین تے پیغام دا دیندا ہے او جتھے کالے رنگ دا بلال بیٹھا ہے اوتھے ہی آمنہ دا لال بیٹھا ہے سبحان اللہ ایتھے دے مرید صاحب اتے بین تے پیر ہوری تھلے بین رہتے حال ہے ساڈی قوم دا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حالے نا آرڈر جاری نہیں کیتا ادھر میرے حال دیکھو میرے پیغمبر نے آرڈر جاری نہیں کیتا بس دل دے وچ کچھ سوچیا تے اللہ پاک نے میرے نبی دی سوچ نو سمجھ دیاں قرآن نازل کر دیتا ہے سبحان اللہ فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حسابهم من شيء وما من حسابك میرے سونے محبوبا اے پیغمبر جی اے جڑیاں تیریاں مجلساں دے اندر آ کے بیندے نے ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي اے میرے سونے محبوبا بلال آ کے بیندائی صہیب بیندائی سونے بلال دیاں مارا کھانیاں لے پھلیاں کوئی نہیں بلال نو مجلس وچوں نہیں اٹھانا ان صحابہ ماڑیاں نو دین وچ آن والیاں نو اٹھانا کوئی نہیں بلال تانوں پتہ ہے کہ ماراں کنج کھا کے آیا صہیب کنیاں تکلیفاں برداشت کر کے آیا جڑے دن رات اللہ اللہ کردے نے صحابہ سونے تیرے ماڑے صحابہ تیری جماعت نے انہاں نو اٹھانا نہیں انہاں نو کلمہ نصیب ہوئے بھاویں نہ ہوئے لیکن ماڑے صحابہ نو اپنی مجلس وچوں نہ اٹھاوی سونے انہاں دیاں نیکیاں بھلیاں کوئی نہیں کسے نے میرے نبی دے دین دی خاطر اپنی اکھاں کڈوا چھڑیاں کسے نے میرے پیغمبر دے پیراں دے اپنے جسم تے تیر بھی برداشت کر لے کسے نے میرے پیغمبر دی محبت دے اندر اپنے بچیاں نو قربان کر دیتا کسے نے بیویاں نو چھوڑ دیتا کسے نے اپنے والدین اپنے گھر والیاں نو چھوڑیا سونے یہ کام نہیں کرنا اللہ پاک نے فرمایا سونیا انہاں دا حساب تسی نہیں لینا تے تسی انہاں نے تہاڈا حساب نہیں لینا انہاں نال میں خود نہیں بنوا سرابی کافیاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او لوگو دین دے اندر امیری غریبی برابر ہے ایک دن میرے پیغمبر رو پے تے فرماندے نے ان تو عذبہم فانہم عبادک میرے نبی امت دے غم دے اندر روئے عیسیٰ علیہ السلام قیامت والے دن کہن گے او ایتاں پڑھ دے نے تے میرے نبی بار بار روندے نے ان تو عذبہم فانہم عبادک توجہ ان تو عذبہم فانہم عبادک وان تغفر لهم فانک انت العزیز الحکیم اللہ سنیا عذاب کرے گا تے بندے تے تیرے ہی نے اللہ جنہاں نو معاف کر دے گا تے غالب حکمت والا تو رب ہے پھر میرے نبی نے ہاتھ چک لے اللہم امتی امتی و بقا میرے نبی پھر رون لگ پے اللہ میری امت میری امت میری امت میرے نبی پھر روئے تے ادھر جبریل پیغام لے کے آیا روایت مسلم دے اندر میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو رب جبریل نو میرے نبی تک پہنچایا اور آکے جناب جبریل کہندا سونیا محبوبہ رب کہندا سونیا کیوں روندا پہ آئے جبریل جا میرے نبی نو پوچھ کیوں روندے پہ جائے آکے جبریل مینوں امت دا بڑا فکر ہے میرے محبوب علیہ السلام نو اللہ پاک دا پیغام لے کے جبریل آیا کہندا یا اللہ فرماندے نے یا جبریل اذهب الی محمد صلی اللہ علیہ وسلم اذهب الی محمد فقل انا سنرزیکا فی امتک ولا نسوء لکا اے میرے سونے محبوبہ پریشان نہ ہو امت دے معاملے دے اندر جویں تسی کہو گے میں رب انجی راضی کر دواں گا میں تانوں انجی راضی کر دیاں گا والا سوف یوتی کا ربک فترضا
فرمایا سونے جویں تسی کہو گے میں انجی کر لواں گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک مینوں امت دے معاملے اندر راضی کر دے گا، کسی ہور نبی نال وعدہ نہیں، رب دا میرے محمد نال وعدہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لوگ گالے تھی مکدی مکا دئیے، میرے محبوب علیہ السلام جناب حریص نبی بن کے آئے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ تے دعا کرو اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی فکر سانو بھی نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ وچ نہ کوئی بندہ نماز نہیں سی نہ پڑھدا، مطلب بیمار ہو جانا، صحابہ یاد رکھو نماز چھوڑ دے نہیں سن، جویں ساڈے پکے نمازی چھڑ دیندے نے 5-7 دن دیاں بھی ویکھی جائے گی، ویکھی کدو جائے گی جدوں قبر دے متھے لگے گا، ویکھی جائے گی۔ تے بعض بھرا کے در نماز پڑھیے، جڑے بھرا ایک بندہ آندا مولوی جی میریاں نمازاں اینے مہینیاں دیاں رہ گئیاں، مینوں نہیں پتہ میں ہن کی کراں۔ تے نبی پاک فرماندے نے جس بندے نے توبہ کر لئیے تے توبہ کرن تو بعد انہوں یاد آ گیا کہ میریاں نمازاں انے دناں دیاں انے مہینیاں دیاں رہ گئیاں نے، تے او کی کرے؟ آپ فرماندے نے فقط 2 رکعت نماز پڑھ لوے، 2 رکعت تے سچی توبہ کر کے یا اللہ جڑیاں چھوڑیاں سن معاف کر دیا، میں 2 رکعت دے کفارے واسطے پڑھ رہا، پچھلیاں چھوڑن والیاں اللہ اگلیاں پڑھاں گا تے مرن تک پڑھاں گا، یا اللہ معاف کر دے۔ لو پھر نبی پاک فرماندے نے اللہ پاک اتنا کریم تے رحیم ہے، اللہ پاک او دی گل مان لیندا ہے، جڑا سچی توبہ کر لیندا ہے رب دی من لیندا ہے۔ تے توبہ اس نیت تے ہوندی ہے، لو 2 منٹ اندر میں اپنی گفتگو نو ختم کراں۔ توبہ اس نیت تے ہوندی ہے کہ یا اللہ آئندہ مرن تک کوئی گناہ نہیں کراں گا، کوئی غلطی نہیں کراں گا، یا اللہ ایک باری معافی مانگ رہے ہیں تے رب کہندا پھر جے تو معافی میرے کول مانگ رہے ہیں تے میں تے الرحمن الرحیم تے نبی بھی رحیم تے رب بھی رحیم، رب الرحمن الرحیم تے میرا سونا وما ارسلناک الا رحمت للعالمین۔ تے میں نہ تانوں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر دی صفت دے ایک جملے تے 2 جملے سناواں تے میرے پیغمبر اللہ پاک کو دعاواں کردے رہندے سن، جڑا میں تہاڈے سامنے مدعا بیان کرتا ہے۔ نبی پاک نو فکر سی اللہ اللہ نبی میرے دا حوصلہ، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، ویریاں ویریاں تھلے بھی چادراں بچھون داریا، اللہ اللہ او کدی روندا سی بہ کے او یاراں دے وچ، او کدی رووے کلا جا جا کے غاراں دے وچ، او کنا احساس او کنا احساس امت داسی پیر نو، کنا احساس او کنا احساس امت داسی پیر نو، ساری عمراں تا رب نو منون داریا، اللہ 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 کو دعائے اللہ سانو بھی انج دی فکر پیدا کرن دی توفیق عطا فرمائے، اللہ قرآن اور حدیث نال پیار نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔